خواك يخلي من على دايم نيرا پر کشش نزارا دا نيرا پر کشش نزارا دا لگور تا اگو رہی کا تو کی ہے اثر دے دیکھ دا داشن گمبس در تخکاری جلو اگر دے دیکھ دا کار شروع شو په مزه مزه اسی د اخلاص آواز لا نګر اغله نیکین دا کونه نو معتبر دے دل میتا دل بر میت جانان میت و روح میتا جگر میت او جان میت تاند حسن تازگی گلو کی گور گل می تو گلشن می تو بوستان می تی زمان راد و مقصد نشتا پہی سلوری ماد میتا مقصود میتا ارمان میتی ستائن دمخ پس فستا پتا لیم الولما پیر میتا استاز میتا قرآن میتی ستاد مخی ستاد مخ بصف حستا تعلیم العلم پھر می تو استاز می تو قرآن می تی زمع مشک و عمبر نشت بیلتا ننو سبحان اللہ مشک می تو عمبر می تو ریحان می تی زده هی چاہتا بھی نیم بھی لطانا شامیت با شامیت سلطان میتی ستائی پمینکی می دینو ایمانو لیدو دن میت اسلام میت ایمان میتی دا محمد آمین تا پا منگن یوڑو شوق میتا و زوق میتا سامان میتے دیکی دا کونے نو معتبر دے دیکی دا کونے نو معتبر دے داعش ان کو مشدر دیکھیں دا کونین موتبر دے چھیری آسل جنت لبر شیئے بیادروازین لگ بہر شے قبلی تشاک مخامخ نبی سرور دے دیکی دا کونین موتبر دے دائشن گمبش در دیکی دا کونین دیکھیں دا کونین موتبر دے دیکھیں دا کونین او دا جنگلی خواکی پکیام شاہ گویا پسولات و سلام شاہ گویا پسولات و سلام شاہ دا دا جانان خواکی صدیق و بل عمر دے دیکھیں دا کونین موتبر دے دیکھیں دا کونین موتبر دے داشن گمبت سی در تخکاری جن دیکھیں دا کونین موتبر دے
دیکھیندا کونے نو موتبر دے دیکھیندا کونے نو موتبر دے دیکھیندا تاسو نہ داس نہ خدے سو گئی کنا تاسو سب تو دیکھیندا کونے نو موتبر دے دیکھیندا کونے نو موتبر دے داشن گمبشی در تخاری جل و جل جلے دیکھیندا کونے نو دیکھیندا کونے نو موتبر دے دیکھیندا کونے نو او یا سوک شی دنات نمون کریگی دا جاہلان دین پوہیگی دا جاہلان دین پوہیگی حضور حسن سے کین بلے پا ممبر دے دیکھیں دا کونے نو داشن گمبشی در ساری جلوہ کر دے دیکھیں دا کونے نو متبر دے دیکھیں دا کونے نو سوکشی دانات نمون کریگی دا جاہلان دین پوہیگی دا جاہلان دین پوہیگی حضور غرول امی حسن سے تصادر دے دیکھیں دا کونے نو داشن گمبشی در تخکار جل داشن گمبشی در تخکار جل